إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما تمام قسم دی تعریفات تحمیدات کبریائیاں بڑائیاں دے لائق رب العالمین دی واحد ذات ہے بے شمار انگنت لا تعداد درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو، محترم دوستو، بزرگو،
نہایت ہی قابل قدر واجب الاحترام پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اج دا ساڈا چھٹا خطبہ جمعۃ المبارک کبیرہ گناہاں تے۔ شریعت نے بہت سارے گناہ نے جنہاں نوں کبیرہ گناہ کیا ہے، اور یہ گناہ بیان کرن دا مقصد یہو ہی ہے کہ ساڈے نزدیک یہ گناہ نہیں سمجھے جاندے، جبکہ کبیرہ گناہ توبہ کرن تو بغیر رب معاف نہیں کردا۔ انہاں دے وچوں ایک گناہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے۔ نبی علیہ السلام نے فرمایا، صحیح البخاری دی حدیث ہے، آپ نے فرمایا یقیناً اللہ رب العزت نے تہاڈے آباء و اجداد دیاں قسماں اٹھان تو تہانوں منع کیتا ہے، لہذا جس بندے نے بھی قسم اٹھانی ہوئے وہ اللہ دی قسم اٹھائے۔ اللہ تو علاوہ غیر اللہ دی قسم اٹھانا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث جامع ترمذی دے اندر نبی علیہ السلام نے فرمایا، جن نے اللہ تو علاوہ کسی ہور دی قسم اٹھائی انہیں اللہ دے نال شرک کیتا۔ غیر اللہ دی قسم اٹھانا شرک ہے۔ آج کل یہ گناہ بھی بڑا عروج تے ہے کہ انسان کوئی کسی دی قسم اٹھاندا ہے، کوئی کہندا ہے تینوں تیری مری ہوئی ماں دی قسم صحیح گل دس، کوئی کہندا ہے میرے سر دی قسم اٹھا۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ انہوں نے کسی بندے نوں کعبہ دی قسم اٹھاندیاں ہویاں سنیا اور فرمایا کہ اللہ تو علاوہ کسی دی قسم نہ اٹھاؤ، کیونکہ نبی علیہ السلام نے فرمایا جنہیں اللہ تو علاوہ کسی دی قسم اٹھائی انہیں اللہ دے نال شرک کیتا۔ یہ بہت بڑا گناہ ہے، معاشرے دے اندر بہت زیادہ پایا جاتا ہے، ایک کبیرہ گناہ ہے۔ غیر اللہ دی قسم اٹھانا کبیرہ گناہ ہے، لہذا یہ تو اجتناب کیتا جائے، بچیا جائے۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، غیر اللہ دی سچی قسم اٹھانا اس تو مینوں زیادہ پسند ہے کہ میں اللہ دے نام دی جھوٹھی قسم اٹھا لاں۔ کم از کم وہ ہے تے اللہ دے نام دی نا، لیکن غیر اللہ دے نام دی قسم اٹھانا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے اتھوں تک فرمایا، آپ نے فرمایا زیادہ قسمہ نہ اٹھایا کرو، اللہ دیاں بھی زیادہ قسمہ نہ اٹھایا کرو۔ زیادہ قسمہ اٹھان دے نال انسان اپنا وقار کھو دیندا ہے، اپنی عزت کھو دیندا ہے۔ انسان دا کردار بولے، انسان دا رہن سہن بولے، او دا ماحول بولے، او دی تعلیم بولے، او دی تربیت بولے، کسی دے سامنے قسم اٹھان دی ضرورت ہی پیش نہ آئے کہ انسان جو ہے وہ بندے دی ایمان دیاں گواہیاں منگدا پھرے کہ تو قسم اٹھائیں گا تو میں تیری بات یقین کراں گا۔ اگلا گناہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری کے اندر روایت کردے نے، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جڑے شخص نے اپنے باپ دے علاوہ کسی ہور دی طرف اپنی نسبت کیتی اور اس بات نو جاندا بھی ہے کہ میرا یہ باپ نہیں، کسی بندے نے اپنی نسبت کسی ایسے شخص کی طرف کیتی کہ جڑا اندا باپ نہیں اور انہوں اس بات دا علم بھی ہے کہ میرا یہ باپ نہیں،
آپ نے فرمایا وہ اپنی نسبت وہی طرف کرتا ہے حرم اللہ علیہ الجنہ، اس بندے تے رب نے جنت ہی حرام کی. یہ اپنے معاشرے اندر گناہ ہے، بہت بڑا گناہ ہے کہ جڑے بچیاں نو گود لے کے پالیا جاتا ہے. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مکے دے اندر بڑی وبا سی. عرب دے اندر نا یہ بڑا قانون چلتا سی، ایک معاملہ چلتا سی، ایک رواج سی کہ جس بچے نو گود لے لیا یا جنہوں منہ بولا بیٹا کہہ دیتا ہے نا، اندر سب کچھ ہی جنہیں منہ بولا بیٹا آکھیا ہے نا اندر تے سب کچھ ہی حرام ہے. گویا کہ اندیاں بھیڑاں نے، اندیاں بیٹیاں نے، اندی بیوی گویا کہ اندے واسطے بھی صحیح نہیں، وہ دے نال نکاح نہیں کر سکتا، وہ دے تے حرام ہے. وہ دے ماں باپ نے اللہ تعالیٰ نے یہ قانون نافذ کر کے اس بات نو ختم کر دیتا. ما کان محمد ابا احد من رجالکم. زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے غلام سن، حضرت ختیجہ دے غلام سن. تے جدو حضرت ختیجہ دا نکاح نبی صلی اللہ علیہ وسلم دے نال ہویا نا تے حضرت ختیجہ نے زید بن حارثہ نو اللہ دے نبی نو ہبہ کر دیتا. زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول غلامی دی زندگی بسر کر رہے سن. چھوٹے جے بچے سن، آپ دے کول ہی جوان ہوئے، پرورش پائی، اور نبی علیہ الصلوۃ والسلام دے کم و بیش 1.5 لاکھ صحابہ نے، جنہ دے وچوں ایک واحد صحابی ہے جنہ دا نام اللہ نے قرآن چ استعمال کیتا ہے. انہاں نو اعزاز حاصل ہے. تو جڑی میں بات عرض کر رہا، زید بن حارثہ دے والدین نو پتہ لگیا نا زید دا چچا تے زید دا والد انہاں نو لین واسطے آئے تے نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے کہندے نے کہ ساڈے کول دولت تے نہیں ہیگی بھی جڑی اسی تینوں دے کے اپنے بیٹے نو واپس لے جائیے. زید ساڈا بیٹا ہے، اسی نو لین واسطے آئے ہیں. تو نبی علیہ الصلوۃ والسلام نے کوئی اور ہوندا تے پتہ نہیں کی کردا، لیکن آپ نو اللہ تعالیٰ نے دل بڑا کھلا دیتا سی. فراخ دلی دا مظاہرہ کرنا ہر بندے دے وس دی گل نہیں، یہ اللہ دی ایک عطا ہوندی ہے. بعد بندے بڑے بخیل ہوندے نے، کنجوس ہوندے نے، تنگ دل ہوندے نے. اور نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث میں اکثر بیان کریا کرنا، آپ نے فرمایا کہ امیر غنی او بندہ نہیں جن کو دنیا دی دولت ہے، غنی وہ ہے جنہوں اللہ نے دل کھلا دیتا ہے. دل دا غنی غنی ہوندا ہے، پیسے دا غنی غنی نہیں. تو زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نو انہاں دے والدین، انہاں دا چچا، او دا والد آپ نے انہوں فرمایا کہ جاؤ زید نو پوچھ لو، جے جاندا جی تے لے جاؤ. وہ کہندے نے بھلا یہ بھی کوئی گل ہے، باپ آیا ہے، چاچا آیا ہے، زید بھلا ساڈے نال نہ جائے گا. تو حضرت زید بن حارثہ نو جا کے باپ کہندا کہ زید اٹھ، تینوں اسی غلامیاں چو آزادیاں دلان واسطے آئے ہیں. وہ کہندے نے میں نہیں تواڈے نال جانا، میں نہیں تواڈے نال جانا. زید دا چاچا کہندا ہے کہ زید انج لگدا ہے جویں سانوں سیاਣیاں نہیں. فرمایا کہ میں سیاਣیا، تسی میرے چچا جی، اے میرے ابا جی. پھر فرمایا زید گل کی ہے؟ کیا مینوں تواڈیاں آزادیاں نالوں محمد دیاں غلامیاں 1000 درجے بہتر ہیں. ایہو جا کردار ہوئے انسان دا. اج کل جڑا کام کرن واسطے تھوڑی دیر واسطے آندا ہے نا، 4-5 گھنٹے واسطے کام کرنی، کوئی گھر چ لڑکی رکھی ہے یا لڑکا رکھیا ہے یا کوئی مزارہ رکھیا ہے زمین سے جڑا حل چلاندا ہے، وہی ساڈے تو خوش نہیں ہوندا. وہ آندا یار بندہ تو فرعون نالوں بھی ود ہے، کڈا پتھر دل بندہ. لیکن زید بن حارثہ غلام ہے، 24 گھنٹے کول رہندا ہے. وہ کہندا مینوں تہاڈیاں آزادیاں نالوں محمد دیاں غلامیاں 1000 درجے بہتر نے صلی اللہ علیہ وسلم. تو پھر آپ نے کی کیا؟ زید بن حارثہ نہیں گئے. تو نبی علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا، اج تو بعد زید نو زید بن حارثہ کسے نے نہیں کہنا، یہ زید بن محمد ہے صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا کہ انہوں میرا پتر کہہ کے تسی بلاونا ہے، یہ میں دا باپ ہاں، یہ میرا بیٹا ہے، یہ زید بن محمد ہے صلی اللہ علیہ وسلم. اللہ نے آسمان تو وہی کرتی، ما کان محمد ابا احد من رجالکم، نبی صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں چوں کسے دا بھی باپ نہیں. کیوں؟ اصل باپ اندا حارثہ ہی ہے، اصل باپ اندا حارثہ ہی ہے. محمد نے اپنا منہ بولا بیٹا کہہ دیتا ہے، لیکن یہ زید بن محمد نہیں بلکہ زید بن حارثہ ہی ہے رضی اللہ تعالی. کسی ہور دی طرف اپنی نسبت کرنا،
اور پتہ بھی ہے کہ یہ میرا باپ نہیں، میرا باپ فلاں ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا حرم اللہ علیہ الجنہ، اللہ نے اندے تے جنت نو حرام کر دیتا ہے، ایک کبیرہ گناہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے تے اتھوں تک فرما دیتا کہ جڑا گود لیا بیٹا پالیا ہے نا، وہ انسان دی وراثت دا بھی حقدار نہیں، کیونکہ انہاں دا پتر ہی نہیں دا۔ یہ جہالت عرب دے اندر سی، اج مسلمانوں دے اندر بھی موجود ہے۔ انہوں جناب وراثت چو حق بھی دیتا جاندہ، انہوں سارا کچھ دیتا جاندہ ہے۔ تے پھر زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ تے یہ وحی نازل ہوئی نا، تے زید بن حارثہ دی بیوی سی حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت زید دی حضرت زینب دے نال لڑائی ہو گئی تے اللہ دے نبی کو لائے کہ اللہ دے نبی میں طلاق دین لگا۔ آپ نے فرمایا زید طلاق نہ دیویں، ایک کام سوکھا بڑا نظر آتا ہے لیکن بات اوکھا بڑا ہو جاتا ہے۔ گھر وسامنے بڑے اوکھے نے تے وجاڑنے بڑے سوکھے نے، تو طلاق نہ دے۔ حضرت زید واپس چلے گئے، کچھ دنوں تو بعد آئے کہ اللہ دے نبی نہیں گل بن دی۔ آپ نے فرمایا نہ کر، پھر چلے گئے، کچھ دنوں تو بعد پھر واپس آئے کہ اللہ دے نبی میرے کو نہیں رہا جاندہ، میری زینب دے نال نہیں بن دی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے طلاق دی اجازت دے دی تھی۔ آخر تک آپ نے صلح دی کوشش کی تھی، آخر تک۔ بہرحال ایک الگ موضوع ہے۔ تو حضرت زید بن حارثہ نے حضرت زینب نو طلاق دے دی تھی۔ جڑا مکے دے اندر رواج سی نا کہ جڑا منہ بولیا بیٹا ہے نا، ان دی بیوی جن نے بیٹا کیا اندے تے حرام ہے، اندے نال نکاح نہیں کر سکتا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے حضرت زینب دے نال نکاح کر کے اس رواج نو ختم کر دیتا۔ آپ نے حضرت زینب دے نال نکاح کیتا۔ آپ دیاں دو بیویاں سن، ایک زینب بنت جہش سی، ایک زینب بنت خزیمہ سی رضی اللہ تعالی۔ دو بیویاں سی، ایک زینب جڑی سی نا اے او بیوی سی جنہوں زید نے طلاق دیتی سی۔ آپ نے فرمایا کہ کسے دی منہ بولے بیٹے دی بیٹی تہاڈی بیٹی کدی بھی نہیں بن سکتی، او دی بیوی تہاڈے تے حرام ادوں تک نہیں ہو سکتی جبکہ اللہ نے وہ رشتے حرام نہ قرار دیتے ہوں۔ اے رسم ساڑھے اندر موجود ہے آج کل، اے رواج ساڑھے اندر موجود ہے۔ کسی نو جناب سکولے داخل کرانا ہوئے، کالج دے اندر داخلہ دلانا ہوئے، اتھے جناب اوندا نام لکھیا جاندہ جڑا اوندا باپ ہی کوئی نہیں۔ تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے تو اندے جنت ہی حرام کر دیتی۔ کتنا بڑا گناہ ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا جان بوجھ کے اپنی نسبت اس شخص کی طرف کرے، صحیح بخاری دی حدیث، آپ نے فرمایا کہ اس بندے نے کفر کیتا ہے، کفر، کافر ہے وہ بندہ، انہیں کفر دا ارتکاب کیتا ہے۔ کلمہ پڑھن دے باوجود انہوں اس معاملے دا پتہ ہی کوئی نہیں کہ میرا باپ ہی نہیں ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری دے اندر روایت کردے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا اپنے باپ تو علاوہ کسی ہور دے باپ دی طرف اپنی نسبت کردا ہے نا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ او دے تے فرشتیاں دی بھی لعنت ہے اور تمام لوگاں دی بھی لعنت ہے، اور قیامت والے دن اللہ رب العالمین اس بندے تو نہ کوئی فدیہ قبول کرے گا نہ کوئی بدلہ قبول فرمائے گا۔ یعنی کی مطلب کہ ایک فدیہ دے کے بندہ آزاد ہو جاندہ ہے نا، گناہ تو بری ہو جاندہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ جو کچھ مردی دے لوے انہاں کوئی کفارہ قبول نہیں ہونا، کیونکہ انہیں اپنی نسبت ہی غیر دی طرف کیتی ہے، غیر باپ دی طرف کیتی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اگلی حدیث آپ نے فرمایا کہ جڑا شخص اپنے باپ تو علاوہ، مسند احمد دی حدیث ہے، کسی ہور دی طرف نسبت کرتا ہے، آپ نے فرمایا وہ جنت دی خوشبو بھی نہیں پائے گا۔ کتنا بڑا گناہ ہے۔ اور پھر اے اللہ تعالیٰ نے انسان دی فطرت رکھی ہے، ایک عربی دی ضرب المثل ہے، نیچر کین بی نیور چینج، فطرت بندے دی نہیں بدل دی۔ چھوٹے جے بچے نو لے کے جدو کسے دے حوالے کران گے نا، آج کل ویکھو کڈا وڈا ظلم ہے کہ ایک دودھ پیندا بچہ ہے، چھوٹا جا بچہ ہے، نو مولود ہے، انہوں بچارے نو کوئی سمجھ نہیں، انہوں چک کے کسے ہور دی گود چ رکھ دینا بھی سارا کچھ تیرا اے ہوئی ہے۔ تے پھر جدو وڈا ہوئے گا نا تے آخر ماں ہی ہوندی ہے۔ رسول اللہ تعالیٰ نے
اپنی محبت کی تشبیح ماں کی محبت نال کیوں دیتی ہے؟ اسی واسطے کہ رب تو بعد اگر دنیا دے اتنے کوئی ہستی پیار کرنے والی انسان دے نال سب تو زیادہ نا تو ان کی ماں ہے۔ آپ ویخنے میں تو اپنی اکھاں نال ویکھیا، شاید تسی بھی دیکھیا ہوئے، اور یہ بندہ اس چیز کا نظارہ کرتا ہے کہ جڑا منہ بولیا بیٹا جنہوں لے کے پالیا ہوئے، گود لیا ہوئے نا، تے ماں دے دل نو کھچ پیندی کہ یہ میرا ہی لگا پھردا ہے، پیندی ہے کہ نہیں پیندی؟ کہ اے میرا لگا پھردا ہے۔ پھر جناب جڑے پال رہے ہیں نا، بھاویں وہ جنہ مرضی پیار کرن، او دے دل چ بھی آوے گی اے میرا نہیں۔ تے جدو بچے نو وڈے ہوئے نو پتہ لگیا کہ میری ماں اے نہیں، میرا باپ اے نہیں، اصل میرے ماں باپ تے او نہیں، تے او دے دل چ کی آوے گا؟ فطرت نہیں بدلدی، ہو سکتا وہ بچہ اندھی نس جائے، وہ ماں باپ تو ان کی بدزان ہو جائے۔ اس واسطے شریعت نے ویسے ہی مسئلہ جائز نہیں رکھیا۔ کئی نبی ایسے گزرے نے جنہوں نے اللہ نے بیٹے دیتے ہی نہیں، کئی صحابہ ایسے گزرے نے جنہوں نے اللہ تعالیٰ نے بیٹیاں نہیں دیتیاں، بیٹے نہیں دیتے۔ پیغمبر ایسے گزرے نے جنہاں کول بیٹے سن، بیٹیاں نہیں سن، بیٹیاں سن، بیٹے نہیں سن، کئیاں کول کچھ بھی نہیں سن، لیکن انہوں نے گود بیٹے نہیں لے، کیونکہ اللہ رب العزت نے ایک کشش ایک عجیب رکھی ہے، جو انسان نے خود جنہوں جنم دیتا ہے ان دے نال پیار الگ ہوندا ہے، منہ بولنے نال الگ ہوندا ہے۔ بہرحال اللہ تعالیٰ سانو اس گناہ تو محفوظ فرمائے۔ اگلا گناہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ دو گناہ ایسے نے جڑے بندے نو کافر بنا دیندے نے۔ میں پہلوں جدو خطبیاں دا آغاز کیتا سی نا کبیرہ گناہاں دا، ادو میں شروع دے اندر یہ بات عرض کیتی سی کہ ایسے گناہ جنہ دے بارے قرآن اندر حدیث اندر وعید ہوئے، وعید والے گناہ نے نا، مثال دے طور تے لعنت، اللہ رب العزت دی نظر رحمت تو محروم، اسی طرح اس بندے نو اللہ تعالیٰ جنت داخل نہیں کرنگے، اسی طرح او دے بارے کفر دا جڑا فتویٰ شریعت دا، یہ سارے دے سارے کبیرہ گناہ نے، یا او دے تے لعنت برستی ہے، یہ سارے دے سارے کبیرہ گناہ نے، کیونکہ انہاں دے بارے شریعت اندر وعید موجود ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دو گناہ ایسے نے کہ جڑے انسان نو کافر کر دیندے نے۔ انہاں دے وچوں ایک گناہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نسب دے اندر تانا مارنا، یہ بہت بڑا گناہ ہے اور کبیرہ گناہ ہے، یہ بندے نو کافر کر دیندا ہے۔ آج کل یہ ساڈے اندر موجود نہیں، نسب دے اندر کسے نو تانا مارنا۔ اور آج کل بھی دیکھ لو ہندوؤں دے اندر رواج ہے کہ اپنی برادری تو باہر، اپنے خاندان تو باہر، اپنے قبیلے تو باہر شادی نہیں کرتے، یہ ہندوؤں دا بھی رواج ہے۔ اور عرب دے اندر بھی یہ رواج سے کہ اپنی برادری تو باہر، خاندان تو بعد، اپنے رشتہ داراں تو باہر شادی نہیں کرنی، کیونکہ ساڈا رواج ہے رائیاں چ دیندے نے تو فلانے فلانیاں چ دیندے نے تو فلانے فلانیاں چ دیندے نے، یہ ساڈا رواج ہے، اسی اپنی بیٹی دا رشتہ باہر نہیں دینا، ایک کفر جے۔ کیوں؟ اسی جناب ساڈی فلانی برادری، انہاں دی فلانی برادری، تے اللہ نے کی فرمایا ہے؟ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر کی بیان فرمایا؟ اللہ تعالیٰ فرماندے نے برادریاں تے میں تعارف واسطے بنائیاں نے، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے نزدیک او بندہ جے جڑا تواڈے چوں تقوی والا جے، متقی جے، پرہیزگار جے۔ نسب دے اندر تانا مارنا، نسب دے اندر فخر کرنا، نسب دے اندر گھمنڈ کرنا، برادری دا جناب اپنے دل کے اندر خمار بٹھا لینا، فخر بٹھا لینا، ایک کفر ہے، اللہ تعالیٰ نے انہوں جائز قرار نہیں دیتا۔ کنے لوگ نے جڑے اپنی برادری تو بعد شادی نہیں کرتے، صرف انا کی یہ ساری برادری ہو رہے، لوگ کی کہیں گے یار لوگاں نو چھڈو تسی، لوگاں نے تو جناب بڑا کچھ کہہ چھڑیا ہے، لوگاں نے تو جناب نیکیاں نہیں کرن دیتیاں، اور آج او لوگ جڑے لوگاں تو ڈردے ڈردے نیکیاں نہیں کرتے سن، کہندے سن جناب لوگ کی کہیں گے اجے تو وڈا ہوئے گا پھر کام کری، او لوگ آج قبراں چ پے نے، لوگاں نو جناب کہندے لوگاں تو ڈردے مارے دنیا تو چلے گا لیکن نیکی نہیں کر سکے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا خاندان کیڑا سی؟ بنو ہاشم۔ حضرت عثمان غنی دا خاندان کیڑا سی؟ بنو امیہ۔ آپ نے دو بیٹیاں نہیں سی دیتیاں،
दोवें बेटियां फौत हो गई सी, आपने फरमाया उस्मान हुण तो मेरी धी है ही कोई नहीं, उस्मान अगर मेरियां बेटियां होर भी होंदियां ना तो मैं यके बाद तेरे निकाह च दे दिंदा, लेकिन मेरी बेटी है ही कोई नहीं होर जिंदी शादी होनी होवे। बनु उमैया खानदान, बनु हाशम खानदान, आप अलैहिस्सलातु वस्सलाम ने अपनियां बेटियां दोवां दा रिश्ता बाहर करके बात साबित करती, लोगो दीन नूं मुकद्दम रखो। नसब के अंदर तान करना, नसब का ताना मारना अगले बंदे नूं, चल तेरी तो बरादरी इहो जी, तेरा तो खानदान ही बड़ा गंदा है, ये कुफर है। अपने अंदर ये बात मौजूद है। हजरत अबू अयूब अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु दी ना एक सहाबी दे नाल थोड़ी जी खै बखै हो गई, चपकलस हो गई। वो नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आए तो आके दस्सिया, अल्लाह दे नबी अबू अयूब अंसारी ने तो मैनू इंज किया है, माँ के नां का ताना मारिया, तेरी माँ की फलां बरादरी है। नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं पता चलिया, आपने फरमाया अबू अयूब तो आ गल कीती है? हाँ अल्लाह के नबी कीती है। आपने की फरमाया? सहाबी के पैरों की मिट्टी रंगे भी नहीं आपां। तो सहाबी नूं की किया अल्लाह के नबी ने? आपने फरमाया तू कलमा तो पढ़ लिया, मेरा सहाबी बन गया, पर जहालत की बो नहीं गई अजे तेरे चों, अजे जहालत की बो तेरे चों आंदी है। जहालत की बो की सी? नसब का ताना मारना अगले बंदे नूं, खानदान के नाम का ताना मारना, इनका प्यो है ही इहो जिहा सी, वो फलाने खानदान जा सी। ये कुछ ऐसियां चीज़ां ने जिहड़ियां विरासती चलियां आंदियां ने, इन्हां दा खानदान ही इहो जिहा सी। नसब के नाम ते ताना मारना ये कुफर है। दूसरा गुनाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जिहड़ी चीज़ बंदे नूं काफिर बना देंदी है ना, वो नौहा करना है, पिटना। कोई फौत हो जाए ना, वाह वैला करना, रो रो के आवाज़ां कढ़ कढ़ के रोवना, ये भी कुफर है। किते फौतगी होई तो चौथे महल्ले पता लग जाता भी कोई बंदा मरिया है। ते सब तो जिहड़ी है ना दुनिया के उत्ते सख्त और आजमाइश वाली मौत सी ना जिहड़ी, वो मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सी। आप दुनिया तो नहीं गए, किहड़े सहाबा ने चीखां मारियां सन? नबी दी अज़वाजे मुतहरात ने चीखां मारियां। क्यों? कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम ने फरमाया, जेड़ा आवाज़ां कड़ कड़ के रोंदा है ओंदे ते भी रब दी लानत है, ते जेड़ा कोल बैठा चुप नहीं करांदा ओदे ते भी रब दी लानत है। हज़रत हुज़ैफा रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने कि जदों मैं फौत हो जावा, किसे बंदे नूं भी जामे तिरमिज़ी दी हदीस, किसे नूं भी मेरे कोल नहीं आन देना, मेरे कोल आवन दी इजाजत नहीं देनी, क्योंकि जड़ा मेरा कोल आवेगा, जड़ा मेरे कोल आवेगा वो रोवेगा, उच्ची उच्ची आवाज़ां कड़ कड़ के रोवेगा। ते आका अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ुबान नबुव्वत दे विचों मैं सुनिया है, जड़ा बंदा आवाज़ां कड़ कड़ के रोंदा है, नौहा करदा है, मेरे आका फरमांदे ने ओदे ते रब दी लानत बरसदी है। मैं नहीं चाहता कि ओदे ते रब दियां लानतां बरसन। अबू बरदा रदी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, अबू मूसा अशरी रदी अल्लाह तआला अन्हु बीमार हो जाते हैं, इन्हां दा सर इन्हां दी बीवी दी गोद दे अंदर है। सहीहुल बुखारी दी रिवायत, हजरत अबू बरदा रदी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, बीवी रोई जा रही है, बुलंद आवाज़ दे नाल आवाज़ां कड़ कड़ के रोंदी है, जिवें अजकल दीयां बीबियां करदियां ने। आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी ये थोड़े जे बेदार होए ना, थोड़ा जा बीमारी तो अफाका होया ते की कहंदे ने, अपना सिर चुक लेंदे ने, कहंदे ने इनू मेरी बीवी नू मेरी नजरां तो दूर कर दवो, मैं इहदे तो बदार हां, मैं इहदे तो बेजार हां, ला ताल्लुका ए जनाब मैनू जानदा ही कोई नहीं, उंज नहीं जानदा जिवें इहो जिहे बंदे नू मुहम्मद ते ओदा रब नहीं जानदे सल्लल्लाहु अलैहि वसल्लम। देखो दीन किस चीज़ का नाम है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा 18 महीने का बेटा फौत होया ना इब्राहिम, सही मुस्लिम की रिवायत है, तो आप दी हत्थां दे विच दम तोड़िया उन्हें। इमाम मुस्लिम राहिमहुल्लाह लिखते हैं कि आप दे हत्थां दे विच इब्राहिम ने दम तोड़िया। आका अलैहिस्सलातु वस्सलाम दी अखां दे विचों आंसू दियां झड़ियां लगियां ने, ते सहाबा कहंदे ने अंत या रसूल अल्लाह, अल्लाह दे नबी तुहानूं भी रोन आंदा है? ते आपने फरमाया मेरे सहाबा ये रहमत दा रोना है, ये शफकत दा रोना है।
اللہ نے اکھاں دے آنسو تے دل دے غمگین ہون تے رب نے پکڑ نہیں رکھی، لیکن جڑا بندہ زبان چو بول بول کے روندا ہے، وعدہ کڑ کڑ کے رونگدا ہے نا، آپ نے فرمایا فلیس منا، او دا محمد دی امت نال کوئی تعلق ہی کوئی نہیں۔ یہ بہت بڑا گناہ ہے بلند آواز دے نہ رونا، بلکہ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں انسان دا بیٹا فوت ہوندا ہے، میرے آقا فرماندے نے فرشتہ اللہ دے کول پہنچدا ہے، فرشتیاں دی جماعت اللہ دے کول پہنچدی ہے تے اللہ رب العالمین فرماندے نے او میرے او فرشتے او میرے بندے دے جگر دا ٹکڑا لے آئے جے، ہاں اللہ جی لے آئے ہاں، تے اللہ فرماندے نے پھر میرا بندہ کی کہندا سی، تے فرشتے کہندے نے اللہ تیرا بندہ اے کہندا سی انا للہ و انا الیہ راجعون، اللہ دی امانت سی اللہ نے واپس لے لئی ہے، ایک وقت آئے گا سی بھی واپس لوٹ کے جانا ہے۔ میرے آقا فرماندے نے اللہ رب العالمین کہیں گے اور بندہ میرا کی کہندا سی، اللہ تیرا بندہ صبر ہی کردا سی، تیرے بندے دی زبان تے صبر دے کلمات سن، اللہ رب العالمین فرمان گے او میرے او فرشتے ہو اے دے واسطے جنت دے اندر ایک محل بنا دے او دے باہر لکھ دیو بیت الحمد، اے اس بندے دا محل ہے جنہیں غمی دے اندر بھی اللہ دی حمد بیان کیتی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ دو آوازاں ایسیاں نے دنیا دے اندر بھی لعنت تے آخرت دے اندر بھی لعنت، دو آوازاں آپ نے فرمایا ایسیاں نے کہ جڑا انسان انہاں نوں سندا ہے نا اختیار کردا ہے، آپ نے فرمایا او تے دنیا دے اندر بھی لعنتاں برسدیاں نے، آخرت دے اندر بھی لعنتاں برسن گیاں۔ وہ دو آوازاں، ایک نوحے دی آواز اسی سننے ہاں نا تے اسی روکن دی کوشش نہیں کردے، آپ نے فرمایا روکو، جنا نہیں روکدا انہوں قبر اندر عذاب ہوئے گا۔ اور دوسری آواز جیڑی ہے آپ نے فرمایا بینڈ باجے، دنیا دے اتے دو آوازاں ایسیاں نے آپ نے فرمایا جڑا بندہ سندا اختیار کرتا ہے انہاں چ بیٹھتا ہے انہاں تے رب دی لعنت برستی ہے، ایک نوحہ ہے ایک بینڈ باجا، توتیاں واجے، موسیقی جتھے جتھے ہوندی ہے نا اتھے رب دیاں لعنتاں ہی برسدیاں نے۔ اج کل ویکھو اسی ساڈا معاشرہ شکار جو ہو چکے ہیں انہاں چیزاں دا، ہوٹل والے دی ہوٹل تے گاہک نہیں آندا جب تک وہ کنجر نہ نچاوے، تے بس والے دی بس دے وچ اونی دیر تک سواریاں نہیں بیٹھدیاں جنہاں تے کوئی بے حیائی نہ چلاوے۔ تے جناب شادیاں تے بھی یہو ہی کام ہے، شادیاں تے بھی یہو کام، ہوٹلاں تے بھی یہو کام، بساں تے بھی یہو کام، اڈیاں تے بھی یہو کام، دکاناں تے بھی یہو کام، بے حیائی اتنی عام ہو چکی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھر گھر دے اندر شیطان پہنچے گا، لوگو میں محمد نو اللہ نے دنیا تے اس واسطے بھیجیا ہے، میں انہاں چیزاں نو توڑن واسطے آیا۔ شیطان نے ایڈی وڈی چال چلی کہ انہیں نعتاں تے اللہ دی حمد اندر بھی میوزک چلا چھڑے ہے، نال نبی دی نعت ہو رہی ہے، نبی دی تعریف ہو رہی ہے، نال جناب ساز باجے گاجے بانسریاں پتہ نہیں کی چل رہا ہے، نال اللہ دی حمد بیان ہو رہی ہے، نال ڈھول کھڑکدے پے نے، لوگ نچدے پے نے، ہن تاں ملاتاں تے لوگ بھنگڑے پاندے پے نے۔ بچ جاؤ انہاں گناہاں تو۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر ہاتھ نہ روکن دی طاقت نہیں زبان نہ روک، اگر زبان نہ روکن دی طاقت نہیں دل دے اندروں برا جان نہیں تا او مجلس نو چھڑ دے، اگر مجلس چ بویں گا انج ہی جویں تمہیں نال کنجر خانہ کیتا ہے۔ ایک شادی دے اتے ایک مووی بن رہی ہے، ایک شادی تے جناب ایک کنجر نچدے پے نے، یہ جناب بغیرتی اور بے حیائی ہو رہی ہے۔ ایک بندہ وچ تہجد پڑھدا جناب داڑھی ماشاءاللہ سنتے رسول لکی وہ لگا پھردا تے او جناب کیویں لگا پھردا ہے، کیڑے نک نہ لگا پھردا، ڈب مرن دا مقام نہیں بندے واسطے۔ اللہ سانو انہاں گناہاں کولوں محفوظ فرمائے۔ یہ ساڑیاں مجبوریاں بن چکیاں نے، انہاں لوگاں دے اندر رہنا، انہاں لوگاں دے اندر بیٹھنا، انہاں لوگاں دیاں شادیاں کھانا، اوتھے جانا، یہ ساڑیاں مجبوریاں بن چکیاں نے۔ اللہ رب العالمین نے کی فرمایا ہے جو دنیا نو ترجیح دیں گا نا میں دنیا دے اندر تینوں اینا غرق کر دیں گا ساری زندگی باہر نہیں نکل سکتا۔
آپ اج باہر نہیں نکل سکتے. جے منڈے والوں کہہ دو نا کہ آ کی ہوندا پیا وہ کہندے نے جی دھی دینی کی کریے. ویکھو یہ مجبوری ہے. آپ دھی بھی انہوں دینے ہاں جڑے کنجراں دے خواہش مند نے. نبی دے نکاح نہیں ہوئے, صحابہ دے نکاح نہیں سی ہوئے. ساڈی دین تے استقامت کوئی نہیں. اللہ دی قسم اسی ڈرنے ہاں برادری کی کہے گی, خاندان کی کہے گا, رشتہ دار کی کہن گے, دوست کی کہن گے جناب تو وکھرا ہی ملا لگا پھرنا, تو وکھرا ہی مولوی بن گیا ہے. جڑا گل صحیح کردا مولوی. تے صحابہ دے پاؤں دے اندر لغزش نہیں آئی. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون. اللہ رب العالمین نے فرمایا انہوں نے کہہ دیتا نا رب اللہ, پھر او دے تے ڈٹ گئے. تتنزل علیہم الملائکہ, برادریاں روس جان, خاندان روس جان, رشتہ دار روس جان, دوست احباب روس جان, یار بیلی چلے جان. اللہ فرماندے نے تتنزل علیہم الملائکہ, دنیا والے چلے گئے, میں ان دی حوصلہ افزائی واسطے آسمان تو فرشتیاں دی جماعت نازل کرنا. آپ نے جناب میری بیٹی کون لے گا جنہیں پیدا کیتا اللہ دی قسمیں مسبب الاسباب ہوئے, انہوں اسباب دی ضرورت ہی کوئی نہیں. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا. اللہ نے فرمایا جڑا میرے کو ڈر جاندا ہے, ڈر کے زندگی گزاردا ہے, میں انہوں جناب اوتھوں کڑنا, انہوں رزق اوتھوں دینا, جناب انہوں مصیبتاں دے وچ اوتھوں کڑنا, اوندا وہم و گمان بھی نہیں ہوندا. یہ بہت بڑا گناہ ہے. یہ ساڈے معاشرے دے اندر ایک گناہ جناب وائرس کی طرح سرایت کر چکے ہیں. بڑے بڑے جناب متقی, بڑے بڑے حاجی نمازی سٹیج تے پھب کے بیٹھے ہوندے نے تے کنجر نچدے پے ہوندے نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسا گناہ ہے یہ دے اندر جناب دنیا تے بھی لعنت اور آخرت اندر بھی اللہ تعالیٰ لعنتاں برسائے گا. اس واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جن نال مسافہ لینا ہے نا, جن نال دوستی کرنی ہے, جن نال اٹھنا ہے, جن نال بہنا ہے نا, آپ نے فرمایا سب تو پہلو کی ویکھنا, اوندا دین ویکھنا ہے. وہ کیڑے دین تے آ, او دا دین, اون دیاں حرکات و سکنات, او دا اٹھنا بیٹھنا, او دے کر جانا, اون دے نال بہنا, اون دے نال کھانا, اون دے نال پینا. آپ نے فرمایا وہ تیرے تے اثر انداز ضرور ہوئے گا. اگلا گناہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا زکوٰۃ تے ٹال مٹول کرنا, ٹالنا, دے دیاں گے دے دیاں گے دے دیاں گے, یہ بھی کبیرہ گناہ ہے. عشر نہیں لوگ دیں دے, زکوٰۃ لوگ نہیں دیں دے, دے دیاں گے کوئی گل نہیں جی اگلے سال دے دیاں گے, ہن ذرا ہاتھ تنگ سی. اللہ تعالیٰ نے ایک سال دا لفظ بولیا, جدو ایک سال ہو گیا نا زکوٰۃ فرض ہو گئی. جڑا بندہ نہیں دیندا وہ مجرم ہے. تے عشر ہر فصل تے ہے, بھاویں وہ سال چ 2 واری پکے تے بھاویں وہ 1 واری پکے. جدو غلہ تیار ہو گیا انہوں کاشت کر لیا, وہ 20 منا پیچھے 1 من تیرے تے فرض ہو چکے ہے. وہ غریباں دا حق ہے, اگر تو کھاویں گا تے رام کھاویں گا, ٹال مٹول نہیں کر سکتا کیونکہ رب نے تینوں دتا ہے. اگلا گناہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حسد. حسد بہت بڑا گناہ ہے, معاشرے دے اندر بہت زیادہ پایا جاتا ہے. اور شیطان گناہ کروانا ہے نا تے بندے نو محسوس تک نہیں ہون دیندا. بڑے بڑے لوگ میں دیکھے نے جڑے کہندے نے الحمدللہ سانو تے کوئی گل نہیں, او دے نال کوئی غرض نہیں, لیکن گل کردے نہیں. وہ گل کیوں کرنی, دل چ حسد ہے. جس بندے دے بارے دل دے اندر حسد پیدا ہو جائے او دے بارے پھر خواہ مخواہ چھوٹی چھوٹی گل تے او دی غیبت کرنا, چھوٹی چھوٹی گل تے او دی تحقیر کرنا, چھوٹی چھوٹی گل تے او دے نال جناب خے بخے رکھنا, لاگت بازی رکھنا, او دے خلاف سازشاں رکھنا, یہ ساریاں چیزاں حسد دے اندر آندیاں نے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت اس وقت تک خیر تے رہے گی جب تک انہاں اندر حسد نہیں آئے گا. جدو حسد آ گیا اللہ ساریاں برکتاں ہی چک لے گا. کیڑا بندہ ہے جدے دل دے اندر حسد نہیں؟ امام ابن تیمیہ رحمہ اللہ بیان کرتے ہیں کوئی جسد حسد تو خالی نہیں, کوئی جسم کوئی وجود حسد تو خالی نہیں, لیکن جڑا مومن بندہ ہے نا وہ حسد نو دبا لیندا ہے, جڑا کمینہ بندہ ہے ظاہر کرتا ہے.
مومن بندہ دبا دبا کے انہوں ختم کر دینا ہے اور جڑا کمینہ بندہ انہوں ظاہر کرتا ہے. کسے کو چیز ویکھ لینی، اندے کول نعمت ویکھنی، اودے تو جیلس پن رکھنا، حسد رکھنا کہ یہ نعمت یہ کول تاں نہیں ہونی چاہیے، انہوں رب نے دے کیوں دیتی ہے. کسی دی فصل چنگی نکلے آئی، ان دی فصل کیوں چنگی نکلے آئی ہے. کسی دا بیٹا اچھا فرما بردار اولاد اچھی نکلی آئی ہے. کسی دا بچہ اچھے جناب نمبراں چ پاس ہو گیا ہے، یہ دا بچہ چنگے نمبراں چ پاس کیوں ہو گیا ہے. کسی دی جناب بیٹی دی شادی اچھے گھر چ ہو گئی ہے، ان دی جناب شادی کیوں اچھے گھر دے وچ ہوئی ہے. کسی دے جناب منگنی ہو گئی ہے، یہ جناب اتھے رشتہ کیوں ہوندا پیا ہے. یہ جناب دیگر معاملات سارے دے سارے یہ کیوں دا لفظ ہے نا جڑا یہ حسد پیدا کرتا ہے. اج کل آپ نہیں کرتے، دکان دے نال دکان بن جائے نا تو دکان والے پھوڑے نکلن لگ پیندے نے بھی یہ کی بن گیا، میری دکان دے نال ایک اور دکان بن گئی ہے، سارے گاہک تے یہ لے جائے گا، میرے کول کی رہے گا. تے اللہ تعالیٰ نے کی فرمایا کہ اے میرے بندے اجے تے تو ماں دے پیٹ دی اندر سے تیرا رزق دا بندوبست میں اتھے ہی کر چھڑیا سی. اللہ دی قسم ہے سانو رب تے یقین ہی کوئی نہیں. تے گاہک کون کلاندا ہے؟ رب کلاندا ہے گاہک. رزق دا بندوبست انہیں آسماناں تے کیتا ہے. پھر اسی بھجنے کہڑے پاسے ہاں؟ پھر کرو جادو ٹونا. ہن جادو کرو. ایک گناہ حسد دا کرواتا شیطان نے، دوسرا گناہ وہ کرواتا ہے جن دی معافی کوئی نہیں. کرو جادو، کسی دے گھروں سریاں نکل دیاں نے، کسی دے فصل چوں سریاں نکل دیاں نے، کسی جناب کی نکلدا ہے، کسی کی نکلدا ہے. یہ سارے معاملات ان دا لبے لباب وجہ تسمیہ دی جڑ کی ہے حسد ہے. یوسف علیہ السلام نے بھراواں نے حسد نہیں سی کیتا. یوسف علیہ السلام نے خواب آیا سی میں 11 ستاریاں نو ویکھیا، سورج تے چاند نو ویکھیا مینوں سجدہ کر رہے ہیں. تے بھائیاں دے دل دے اندر حسد پیدا ہو گیا کہ جناب یہ ساڈا باپ جڑا ہے نا، یہ جناب انہاں دو تے جناب یوسف علیہ السلام تے جناب اپنی جان لٹائی، پھر تو اندے نال پیار کردا ہے. انہاں پھر کی کیتا؟ انہاں جناب خوہ چ سٹیا، دھکے مارے، چپیٹاں ماریاں، چھڑیاں ماریاں، جان چھڑائی. ادھر جناب مصر دے اندر بھی انہاں حسد کیتا کہ یوسف دے لوگ گرویدہ ہوندے جاندے نے. انہاں بھی حسد کر کے نعوذ باللہ الزام لگا کے جیل دے اندر بند کر دیتا. لیکن اللہ تعالیٰ نے کی فرمایا؟ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ. عزتاں تے میرے ہاتھ دے اندر نے. ایک وقت ایسا آیا وہ جڑے حسد کرن والے سن نا، اللہ تعالیٰ نے انہاں نو ایسا محتاج بنایا، ہتھاں دے اندر توڑے پھڑے نے، گٹو پھڑے نے، بوریاں پھڑیاں نے، گلا لین واسطے جناب اللہ نے مصر دے اندر بھیج دیتا. پہچان لیا یوسف علیہ السلام نے. لیکن فرمایا لا تثریب علیکم اليوم. ایک قصہ ایک بڑا لمبا اللہ تعالیٰ نے پوری سورہ یوسف قرآن اندر بیان کی تھی. بہرحال گل کرنا مقصد کی ہے، حسد والیاں حسد کمایا، لیکن جن دے بارے حسد کیتا گیا عرش والے رب نے انہوں مصر دا بادشاہ بنا دیتا. حسد کرن والے دے پلے کچھ نہیں رہندا، اپنے اعمال خراب کردا ہے، اپنی عزت خراب کردا ہے، اپنا مال نامہ کالا کردا ہے. لیکن گل کرنا مقصد کی ہے جن دے دل دے اندر کسے دے بارے حسد پیدا ہو گیا نا، وہ بندے نو مارن تک جاندا ہے. نبی علیہ السلام نو یہودیاں نے زہر دیتا سی غزوہ خیبر دے موقع تے. حسد ہے سارا. آدم علیہ السلام دے بیٹے نے بیٹے نو مار دیتا. حسد سی دل دے اندر کہ دی قربانی قبول کیوں ہوئی، میری قربانی قبول کیوں نہیں ہوئی. اللہ نے فرمایا انما یتقبل اللہ من المتقین. اللہ عمل قبول کردا ہے تے تقوی والیاں دے کردا ہے. آسمان تے پہلا گناہ بھی حسد دی وجہ تو ہویا ہے تے زمین تے پہلا گناہ بھی حسد دی وجہ تو ہویا ہے. اللہ تعالیٰ نے سارے فرشتیاں نو کیا سجدہ کرو آدم علیہ السلام. سارے فرشتیاں نے سجدہ کیتا. ابلیس آکڑ گیا انہیں کیا میں تا نہیں کرنا. خلقتہ من تین خلقتنی من نار. اللہ انہوں مٹی تو پیدا کیتا ہی، مینوں اگ تو پیدا کیتا ہی، اگ تے مٹی دا جوڑ ہی کوئی نہیں، میں تا نہیں چکنا ہوں دے سامنے. حسد آ گیا دل دے اندر، بغض آ گیا، کینہ آ گیا کہ آدم علیہ السلام نو فضیلت کیوں بخشی گئی. خلقتو بیدیا دا لقب اللہ نے کیوں عطا کیتا؟ میں اپنے ہاتھ دے نال بنایا. اور او ابلیس دا حسد اج تک جے مینوں بھی بھٹکا رہا ہے، تانوں بھی بھٹکا رہا ہے. نماز نہیں پڑھنی، روزہ نہیں رکھنا، زکات نہیں دینی، صدقہ نہیں کرنا، حقوق العباد بھی نہیں پورے کر دیندا، حقوق اللہ بھی پورے نہیں کر دیندا. لیکن آدم علیہ السلام نو رب نے عزت دیتی. آدم علیہ السلام نو رب
رب نے شرف عطا کیتا اور او دی آل دے وچوں اللہ رب العالمین نے محمد کریم نو پیدا کیتا صلی اللہ علیہ وآلہ وسلم، اور او دی امت دے وچوں ایسے لوگ بھی آن گے قیامت والے دن۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت کے اندروں 70,000 بندے بغیر حساب دے جنت جان گے، اور ایتھے ہی بس نہیں، آپ نے فرمایا ہر ایک دے نال رب 70,000 بغیر حساب دے جنت داخل کرے گا۔ رب عزت عطا کردا ہے لیکن حسد دے پلے کچھ نہیں رہندا، اس واسطے چھڑ دیو۔ کسی دا بیٹا ذہین ویکھو تے کہو الحمدللہ یا اللہ تیرا شکر ہے، کسی دی فصل اچھی ہو گئی الحمدللہ یا اللہ تیرا شکر ہے، کسی دے جناب نصیب اچھے نے، کسی دا علم اچھا ہے، کسی نو دولت رب نے دیتی ہے الحمدللہ یا اللہ تیرا شکر ہے، اے نہ کہو ہائے اے کی بن گیا ہے۔ ٹھڈ نہ پھڑو، ٹھڈ پھڑیا کچھ نہیں بننا، تینوں نہیں لب جانا، اے رب نے پھر بھی اندے نصیباں دی لکھیا ہے۔ اور یہ ایسا گناہ ہے ایک دل دے اندر حسد لے کے جناب پھردا پیا ہے، ادھر گلاں کر ادھر گلاں کر، لیکن جن دے بارے حسد کیتا جا رہا ہے نا وہ گھر چ ستا ہے، انہوں پتہ ہی نہیں دے نامہ اعمال اندر نیکیاں ہی نیکیاں درج ہو رہی ہیں۔ کیسی بات ہے؟ خام خواہ کسی دے نال پروپے گنڈے رکھنا، خام خواہ کسی دے نال سازشاں رکھنا، خے بخے رکھنا، بنیاد حسد ہوندی ہے۔ اس واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا حسد تو بچ جاؤ، حسد منڈن والا جے، منڈن والا، حسد منڈن والا جے۔ صحابہ نے پوچھا اللہ دے نبی کی منڈن والا ہے؟ آپ نے فرمایا کہ جویں سر دے اتے جناب وال کوئی نہیں نہ رہ جاندہ، سر دے اتوں والاں نو بالکل من دیتا جائے، صاف کر دیتا جائے۔ آپ نے فرمایا جویں سر تے وال نہیں نہ رہندا، جڑے بندے دے دل دے اندر حسد پیدا ہو جائے نا ان دے نامہ اعمال اندر کوئی نیکی باقی نہیں رہندی۔ جویں سر صاف ہو جاندہ ہے والاں تو اس بندے دا نامہ اعمال نیکیاں تو صاف ہو جاندہ ہے، گناہ ہی گناہ رہ جاندے نے، نیکی کوئی نہیں رہندی۔ اس واسطے میرے بھائیو جدوں بھی کسی تے نعمت ویکھو انہوں اللہ تعالیٰ نے کچھ بھی عطا کیتا ہے وہ دیتے الحمدللہ علی کل حال، اللہ تیرا شکر ہے میں نے جس حال دے اندر بھی رکھیا ہے۔ ایک حدیث آخری بیان کر کے بات ختم کرنا، مسند احمد دی حدیث، کئی مرتبہ میں حدیث عید الفطر دے موقع تے بھی عرض کیتی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرما نے، 3 دن واقعہ پیش آیا، صحابہ موجود نے، آپ نے فرمایا ایک بندہ آئے گا وہ جنتی ہوئے گا۔ صحابہ نے دیکھا ایک بندہ آیا، پھٹے پرانے کپڑے نے، جناب گوبر لگیا ہے اندے کپڑیاں نو، صفائی سفائی کر کے بیچارہ آیا ہوئے گا، بغل دے تھلے انہیں اپنی جتی دیتی ہے، مسجد نبوی دے اندر آیا، 3 دن واقعہ پیش آیا، 3 دن ہی آپ نے ایویں کیا جڑا ہون بندہ آئے گا جنتی ہوئے گا، 3 دن ہی وہ بندہ آیا۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ ان رہن واسطے اندے گھر چلے گا کہ میں عمل دیکھا یہ بندہ عمل کی کرتا ہے۔ تو بہرحال کچھ دن رہ کوئی عمل خاص نظر نہ آیا، واپس آن لگے کہ اس بندے نے کہ عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی معاملہ ہے تسی چاہ رہے جی تسی کہندے سی میں تھوڑے مہمان ہاں؟ انہاں کیا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تانوں بشارت دیتی سی، میں تے ویکھن واسطے آیا تھا تسی عمل کیڑا کر دے جے؟ انہیں کیا اے ہوئی عمال نہیں، جاگ آج بھی تہجد پڑھ لئی دیے، نہیں تو رہ بھی جاندی ہے، قرآن دی تلاوت کر لئی دیے، کدی نہیں بھی کری دی، 5 وقت دی نماز پڑھ چھڑی دی، اللہ اللہ کر چھڑی دی۔ عبداللہ ابن عمر کہندے نے یہ تو کام اسی بھی کرنے ہیں، یہ تو کام اسی بھی کرنے ہیں۔ وہ بندہ کہندا ہے عبداللہ ابن عمر ہو سکتا ہے ایک معاملہ ہے یا میرے اندر؟ پوچھیا وہ کیڑا؟ کیا کہ جدوں میں اپنے بستر نو جھاڑنا نا، جھاڑ کے سون لگنا تو میں نگاہ آسمان کی طرف اٹھا کے کہنا کہ یا اللہ تو میں نے جتھے رکھیا جنہ کو دیتا ہے نا، یا اللہ تیرا شکر ہے میرے کسے دی مال تے کسے دی دولت تے اللہ میری نظر نہیں، اللہ تو جنوں جنہ دیتا ہے اللہ میں او دے تے خوش ہاں، اللہ تو میں نے جنہ دیتا ہے اللہ میں او دے تے خوش ہاں، اللہ تو اس بات دا گواہ بن جا میرے دل دے اندر کسے واسطے کوئی حسد بغض کینہ اللہ کچھ نہیں، اللہ میں سب نو معاف کر کے سونا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا صحابی رون لگ پیا، کہنا اللہ دی قسم ہے اے او عمل ہے جڑا ساڈے اندر موجود نہیں، اے اوہی عمل ہے جن دی وجہ تو نبی نے 1 واری نہیں 3 واری تینوں جنت الفردوس دی بشارت دیتی۔ کاش اسی بھی اج اپنی دلاں نو انج پاک کر لئیے، نمازاں پڑھن دے باوجود دل کالے ہو چکے نے، زنگ آلود ہو چکے نے، اور جدو دلاں تے زنگ چڑھ جائے دل کالے ہو جان، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا دل تے ایک نقطہ لگتا ہے، جویں جویں بندہ گناہ کردا جاندا ہے وہ نقطہ بنڈا ہوندا جاندا ہے، جدو دل سیاہ ہو جائے تو پھر وعد و نصیحت اثر نہیں کرتی،
پھر نہ قرآن دا اثر ہوندا ہے نہ حدیث دا اثر ہوندا ہے۔ اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، اللہ گناہاں کولوں محفوظ فرمائے۔ اے کسے بھائی دی گھڑی ساتھی دے کے گئے نے، اگر کسی دی ہے تے وہ نشانی دس کے لے سکتا ہے۔ اللہ رب العالمین کولوں دعا ہے اللہ شریعت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب